ان اللہ اصطفیٰ کے اللہ کریم نے تائیں نیک اور نیک سیرت اور نیک صورت مریم نو اللہ آپ تیرے بارے پیا فرمینا ہے وی اللہ نے تینوں اپنی عبادت واسطے چن لیا ہے۔ ان اللہ اصطفیٰ کی اللہ نے تینوں ساریاں عورتوں وچوں اپنی عبادت واسطے چن لیا ہے، منتخب فرما لیا ہے۔ وطہرا کی اور اللہ کریم نے تینوں اندروں تے باہروں پاک تے صاف بنا چھوڑیا، کوئی شرک یا کفر، کوئی گندی سوچ یا کوئی گناہ تیرے قریب نہیں آ سکتا۔ طہارا کی اللہ نے تینوں اندروں تے باہروں پاک صاف بنا چھوڑیا ہے۔ وصطفیٰ کے علی نساء العالمین تے باقیاں جہان والیاں عورتاں دے اوتے تیرا شان اللہ نے اونچا بنایا ہے، لہذا اللہ نے تینوں کنے منتخب فرمایا ہے، کنے اللہ کریم نے تینوں اپنی عبادت واسطے چن لیا ہے۔ اگے اللہ دا قرآن وضاحت پیا کریندا ہے، اگے فرشتیاں نے خود فرمایا یا مریم، او مریم علیہ السلام اقنتی لربکی واسجدی وارکعی مع الراکعین۔ او مریم علیہ السلام سن لے، اللہ تینوں حکم پیا دیندا ہے اقنتی لربکی، اپنے رب دیاں عبادتاں کرنیاں شروع فرما دے، تشہد بھی اللہ واسطے کر، کھڑی ہو تا اللہ واسطے، سجدہ بھی اللہ واسطے، قیام تے رکوع بھی اللہ واسطے، تعریفاں بھی اللہ واسطے، جیڑا کچھ نماز دے اندر تو پڑھ دیئے او قنوتی لربکی، او کہیں ہور واسطے نہ ہوئے، تیری زبان وچوں نکلے تا لربکی، سارا کچھ اپنے اللہ واسطے کر چھوڑ۔ اے اللہ نے تینوں چن لیا ہے، وسجدی تے سجدے دے اندر کمی نہ آون دے، ورکعی مع الراکعین، رکوع بھی اللہ واسطے کرنا ہے تے سجدہ بھی اللہ واسطے کرنا ہے، کیونکہ سجدے دا مستحق بھی اللہ تے رکوع دا بھی مستحق بھی اللہ پاک ہے۔ سجدہ بھی اللہ نو ٹھکدا ہے تے چھکدا ہے تے چنگا لگدا ہے، تے بندہ جھکے تا ایک اللہ دے سامنے جھکے، اور کسے دے اگے جھکن دی قرآن اجازت نہیں دیندا۔ اللہ فرماندا ہے اللہ نے حضرت مریم علیہ السلام نو چن لیا، اللہ نے منتخب فرما لیا۔ اللہ فرماندا ہے مومنہ عورت او ہے جس دے دل دے اندر اپنے مالک دی عزت، اپنے اللہ دا شرم تے حیا موجود ہوئے، تے والو اپنے اللہ دیاں عبادتاں دے اندر کمی تے کوتاہی کرن والی نہ ہوئے۔ اللہ فرماندا ہے میں حضرت مریم علیہ السلام نو اپنی عبادت واسطے چن لیا ہے، او جیڑی بھی عبادت کر دی ویندی ہے میں اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما چھوڑیندا۔ اللہ دے قرآن نے کیا فرمایا ہے؟ معلوم ہوندا ہے او صالحہ عورت ہے جس دے دل دے اندر اپنے اللہ دی عبادت موجود ہے، تا اللہ دا قرآن فرماندا ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔
اللہ کریم فرماندا ہے میں اللہ دا قرآن بیان پیا کرنا ہے. اے 22 سپارہ ہے, 22 سپارے دا پہلا صفحہ ہے. اللہ کریم فرماندا ہے پکی گل ہے مسلمان مرد ہوئے تے مسلمان عورت ہوئے. ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات, مومن مرد ہوئے تے مومنہ عورت ہوئے. والقانتین والقانتات, اللہ تے اللہ دے رسول دی فرما بردار مومنہ عورت بھی ہوئے تے مرد بھی ہوئے. والصابرین والصابرات, اللہ دی دتیاں ہویاں تکلیفاں تے مصائب و آلام تے صبر کرن والا مرد ہوئے یا عورت ہوئے. والصابرین والصابرات والصادقین والصادقات, تے سچے مرد ہوئے تے سچیاں عورتاں ہوئے. کہ مطلب ہے مرد بھی اپنی زبان نال سچ بولن والے ہوئے تے عورتاں بھی اللہ دی کو حکم نال اپنی زبان نال سچ بولن والی ہوئے. جھوٹ دے نیڑے نہ ونجن, نہ مرد جھوٹ بولن تے نہ عورتاں جھوٹ بولن والی ہوئے. اللہ فرماندا ہے والصادقین والصادقات, مرد بھی سچے ہوئے تے عورتاں بھی سچیاں ہوئے. والمتصدقین والمتصدقات, اللہ دے راہ دے اندر خرچ کرن والے چاہے مرد ہوئے یا عورتاں ہوئے رب دے راہ دے اندر. والصائمین والصائمات, روزہ رکھن والے مرد ہوئے یا عورتاں ہوئے. والذاکرین والذاکرات, اللہ فرماندا ہے تے اللہ نو یاد کرن والے بہت زیادہ چاہے مرد ہوئے یا عورتاں ہوئے. والحافظین فروجہم والحافظات, تے اللہ دے رسول دے دین دے اتے چلن والے مرد بھی اپنے وجود دیاں حفاظت کرن والے ہوئے تے عورتاں بھی اپنے وجود دیاں حفاظت کرن والے ہوئے. مرد بھی اپنے وجود نو غلط جگہ تے استعمال نہ کرے, عورت بھی اپنے وجود دی حفاظت کرن والی ہوئے. مرد بھی اپنے آپ نو محسن تے پاک دامن رکھن والا ہوئے تے مومنہ تے صالحہ نیک عورت تے اللہ نو منن والی رب تے ایمان رکھن والی عورت اپنے وجود دی حفاظت کر کے اپنے آپ نو پاک دامن تے با حیا با شرم تے با حرم تے با دھرم اپنے آپ نو بنا کے تے زندگی گزارن والی ہوئے. اللہ فرماندا ہے والذاکرین والذاکرات, اللہ نو ہر وقت یاد کرن والے مرد ہوئے تے یاد کرن والیاں عورتاں اگر موجود ہیں. اللہ فرماندا ہے مرد دے دل دے اندر بھی وسن والا اللہ تے عورت دے دل دے اندر وسن والا اللہ پاک ہوئے. اللہ فرماندا ہے چونکہ اللہ دے یاد نال اللہ دے ذکر نال بندہ مرد دا بھی ایمان تازہ ہوندا ہے تے عورت دا بھی ایمان اللہ دے ذکر نال تازہ ہوندا ہے. جڑا ایو جیاں مرد اللہ نال تعلق بنائے, ایو جئی مومنہ عورت اللہ نال تعلق بنائی وتی ہوئے. اللہ دا قرآن آدا ہے ول ایو جیاں مرد ہوئے یا عورت ہوئے اس وقت دل دے اندر وسن والا اللہ دا قرآن ہوئے تے رب رحمان ہوئے. ول اللہ نے اگے انجام دا بیان فرما چھوڑیا ہے اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما. ولیو جئی مومنہ عورت دی مغفرت دا اعلان میں اللہ دنیا دے اندر فرما چھوڑیا. مگر مغفرت تے گناہ معاف کرون واسطے اے قرآن علیہ کمالات تے صفتاں اپنے اندر پیدا کرنیاں پوسے جڑیاں اللہ نے قرآن چ بیان فرمائیاں ہیں نا. مسلمہ عورت مسلمان مرد ہیں, اللہ تے اللہ دے رسول دی فرما بردار عورت یا مرد ہوئے, اللہ تے اللہ دے رسول دی گل منن والی چاہے مرد ہوئے یا عورت ہوئے, اللہ نے دعانوں برابر قرآن چ بیان کیتا ہے. اور سچا مرد ہوئے یا سچی عورت زبان تے کدے جھوٹ نہیں بولیا, اللہ تے اللہ دے رسول دے گل نال زبان ہلیندا ہے تے حرکت دینا ہے. جرن بھی زبان چ بولیندا ہے مرد ہے یا عورت سچی تے کھری گل کرنی ہے, جھوٹ نہیں بولنا زبان نال. خاشعین اور خاشعات, دل چ ڈر صرف اللہ دا ہے چاہے مرد ہوے یا عورت, صرف اللہ خوف خدا اللہ دا رکھدا ہے. اللہ فرماندا ہے انہیں گن دے جاؤ, کوئی اللہ دے قرآن نے 9 کمال بیان فرمائیں تے 9 صفتاں بیان فرمائیں. اے 9 صفتاں جڑے مرد تے عورت دے اندر بیان ہو ونجن اللہ نے اس دے بارے قرآن چ آکھیا ہے میں اس دی مغفرت دا اعلان دنیا دے اندر فرما چھوڑے. اعد اللہ لہم مغفرتا
و اجرن عظیما، دنیا چ مغفرت دا اعلان تے دن قیامت دے اجرن عظیما۔ او جا قبر چ اٹھی نہ وتا ہو سی، اٹھ کے آسی اللہ دی عدالت دے اندر، اللہ سی او مومن مرد تے مومنہ عورت تیری تا دنیا تے میں اللہ مغفرت فرما چھوڑی آئی، ہن میں تیرا حساب و کتاب نہیں لونا، اجرن عظیما۔ او بہشت دے دروازے کھلے کھلے نہیں، جس سے جو دل کرے نائی لنگا ونج تے بہشت دے اندر داخل تھی ونج، میں اللہ تیرے کو پوچھڑا کوئی نہیں کرے گا، مگر انہیں سوکھی بہشت کو نہیں لبڑی، تو انہیں پیسیاں نال ڈھئی ونجے بہشت تے انہیں کو نہیں لبڑی، لبڑی ہے تو کچھ پورے یا تے محنت کرن نال لبڑی ہے۔ انہیں کوئی بہشت جنت کوئی کسے دے پیو دی جائیداد ہے کوئی نہ، یا کسے دے اما دی وراثت کوئی نہیں جو انہیں اساں بجدے ونجائیں بہشت دے اندر۔ اللہ قرآن وچ آکھیا ہے احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون، لوگاں کے گمان کر لیا ہے جس لئے او آمنا باللہ آپ سن اللہ تے خالص تے سچا ایمان رکھے سن، و تو کہ سمجھنے بھی انہوں دے ہوتے کوئی ازمائشہ تے مصیبتہ کوئی نہ سن، انہیں بہشت دے اندر داخل ہوئے سن۔ اللہ دے نا وهم لا یفتنون، بلکہ گل یہ ہے کہ جس ایمان باللہ اللہ تے ایمان دا دعویٰ کیتا ہے تو پھر ضرور بھی ضرور اس مرد تے عورت دے ہوتے اللہ دیاں ودیاں آزمائشاں آ رہی ہیں، تے آزمائشاں تے مصیبتاں آنیاں دنیا دے اندر ہیں، آخرت دے اندر کوئی آزمائش تے مصیبت امتحان کوئی نہیں، جیڑا کچھ ہونا اتھے ہی ہونا ہے۔ تے جیڑا مومن مرد ہے یا مومنہ عورت جس وقت ایمان دا دعویٰ کوئی کردا ہے، مرد کرے یا عورت کرے، پھر اللہ فرماندا ہے او اے نہ سوچے میں دنیا تے سوکھا تے انہیں عیاش پرستیاں کر کے ٹر وجنا، نہیں نہیں، جی اللہ نال سنگت تعلق بنایا تو پھر اللہ نے بڑے امتحان سٹنے، بڑیاں تکلیفاں بڑیاں، بڑے مصائب و آلام اللہ سٹنے۔ اللہ تیرے دل نو ویکھنا ہے مرد ہے یا عورت، کہ تیرا دل مضبوط ہے کہ نہیں، تو اللہ نال یاری انہیں ٹرکاؤ والی لائی ہے یا سچی کھری یاری لائی ہے۔ اللہ تیرا دل آزمائندہ ہے جس لئے اس اللہ دے امتحان چ کامیاب ہو گیوں تو والدن قیامت دے اللہ سے او فرشتے ہو انطلقو بے عبدی الی الجنہ، انہوں لے کے آؤ نہ اپنے پروں دے اتے بہا کے تے سیدھا جنت دے اندر داخل فرما دے۔ اللہ پاک تھوڑے سارے اندر یہ قرآن علیہ صفتاں بیان پیدا فرما دے وے۔ اللہ کو دعا ہی کرو اللہ نیک بنا فاسق فاجر تے بد کردار مرد تے بدترین عورتاں اللہ انہاں کو بچا۔ بندہ مومن مرد اے دعا کرے کہ اللہ صالحین لوگاں چوں دی لسٹ دے اندر پیدا فرما، تے مومنہ اللہ تے اللہ دے رسول دی شریعت تے ایمان رکھن والی پاک دامن عورت با پردہ با حیا با عصمت با عزت اپنے آپ نو رکھن والی، او بھی دعا کرے کہ اللہ نیک لوگاں دی صف دے اندر میں داخل فرماویں، اللہ بد کردار تے بریاں عورتاں نو مینوں محفوظ فرما، تے جدوں بھی میرا خاتمہ ہوے ایمان تے ہوے اللہ دنیا دے اندر بھی سنگت نیک لوگاں دی نصیب فرما، تے دن قیامت دے بھی اللہ انہاں نیکاں دی لسٹ تے صف دے اندر داخل فرما چھوڑی۔ اس وجہ تو اللہ نے دو ہی بندے دو قسم دے بنائے ہیں، مرداں وچوں تے عورتاں وچوں، یا نیک ہو سن تے یا بد ہو سن۔ عورتاں دے اندر بھی یہ دو قسم دیاں عورتاں ہیں، یا بالکل مومنہ ایماندار عورتاں ہو سن یا پھر بدترین بریاں عورتاں ہو سن۔ اس وجہ تو اللہ دے قرآن نے درس یہ دیتا ہے کہ جیڑی اللہ تے اللہ دے رسول دی فرما بردار عورت ہے او اللہ اس نو داخل فرمائندا ہے صالحات عورتاں دے اندر، تے او ایڈی اونچی قسمت رکھن والی عورت ہے کہ اللہ فرماندا ہے ول او اپنے اگر ایمان دی حفاظت کریں دی کھلیے اللہ تے اللہ دے رسول دی اطاعت تے فرما برداری دنیا تے پئی کرے نہیں ہے، اللہ فرماندا ہے او اللہ کو دعا نہ ہی کرے نا اپنی حفاظت دی، یہ دل چ ایمان ہے تے اللہ خود اس مومنہ عورت دا محافظ بنوائے۔ ایمان نہیں تو اللہ بھی اس نال کوئی تعلق نہیں بڑھے دا۔ سب تو بڑی دولت ہے ایمان دی۔ بندہ نیک کنیے بن سی، مرد بندہ جڑا مرد ہے وہ صالح کنیے بن سی، تے عورت جڑی ہے وہ صالحہ مومنہ کنیے بن سی۔ دو چیزاں عورتوں دے اندر جس وقت آپس دے اندر ایک دوسرے دے بارے حسد تے بغض تے عداوت، آپس دے اندر جس وقت ایک دوسرے نال جلن تے حسد مک ویسی نہ دل چو،
اس لیے دل دے اندر ایمان دی پہلی پوڑی رکھی دی ہے. جب دل دے اندر حسد تے عداوت تے بغض ایک دوے نال کھلا رہ گیا تو کدی دل دے اندر ایمان پیدا. صالحہ عورت وہ کدے بھی نہیں بن سکتی جس دے دل دے اندر لالچ تے تما تے دوئی عورت نو ویکھ کے تے حسد تے بغض دی بیماری دل دے اندر موجود ہوئے. اس دے دل وچ ایمان نہیں آندا. بلکہ نیک تے صالحہ عورت دا پہلا قرآن نے جڑی شرط بیان کیتی ہے وہ ہے دل دا صاف ہونا. دل بالکل صاف ہوئے. تے دوئی شرط یہ ہے کہ اللہ پاک نے جتنا کچھ عطا فرمایا ہے صالحات مومنہ عورت اللہ دی عطا تے راضی ہو جائے. میری گلاں ذرا غور و خوض نال سنیا ہے. مومنہ تے صالحہ عورت اس وقت بننی ہے جس وقت پہلی شرط ہے دل کیا ہوئے صاف ہوئے. تے دوئی شرط یہ ہے مومنہ تے صالحہ عورت اس وقت بننی ہے جب اللہ دی عطا تے اللہ دی دین دے اتے راضی ہو جائے. اللہ نے جو کچھ عطا فرمایا ہے او دے اتے راضی ہو جائے. اے نہ ویکھے بھی میرے کول تو 100 روپیہ ہے تے فلانی جڑی ہے او دے کول تو 2 کروڑ روپیہ ہے تو لہذا میں ہن حرام بھاویں کماواں یا حلال کماواں میں او دے کول پیسے چ اگے ودنا ہے. ول دل چ کدی ایمان نہیں آ چونکہ ریت غلط چیز ریس ہو رہی ہے نا غلط چیز نہیں. اصل ایمان ہے درس دیندا ہے بھی اللہ جتنا عطا تین کیتا ہے اللہ دی دین تے عطا تے راضی ہو جا. آکھ اللہ تیرا شکر ہے الحمدللہ اللہ جڑا کچھ تائیں میں نے عطا فرمایا ہے تھوڑا یا زیادہ اللہ تیرا لکھ احسان ہے. اللہ کسے دا محتاج نہیں کیتا یا کسے دے اگوں یہی نہیں کرن دیتی آیا. اللہ جتنا 100 دیتا ہی 200 2 کروڑ جتنا دیتا ہی میرا اللہ تیرا شکر ہے. میں کسی اور عورت دی نہیں ریس کر دی بھی فلاں عورت تا اتنی پراپرٹی دی مالک ہے تے انجے ہے تے فلاں ہے تے بلا ہے انجے ہے. اللہ فرماندا ہے نہیں اے ایمان نہیں. ایمان تیرا اے ہے مومنہ عورت تے صالحہ او بن سی جڑی اللہ دی عطا تے اللہ دی دین تے راضی ہو جائے. اللہ جو کچھ دیتا ہے خاوند دی شکل دے اندر میاں بیوی نو اللہ نے جو کچھ عطا کیتا ہے دو رل کے تے اللہ دا شکر ادا کرے. یہ بندہ اللہ دا شکر ادا کردہ رہ جائے تو اللہ قرآن چ آکھیا ہے ول میں انہاں میاں بیوی دے اتے کیتی ہوئی نعمت دے اندر برکت مزید اللہ فرما دیندا ہے. جی او اللہ دی اس دتی ہوئی نعمت دی میاں بیوی بے قدری شروع کر دیون تو پچھلی نعمت بھی اللہ واپس کھو گیندا ہے. تو ہن سبق یاد کر لو صالحہ تے مؤمنہ عورت اس وقت بندی ہے جدا دل صاف ہوئے. نمبر 2 جیڑا کچھ اللہ عطا کیتا ہے امیری ہے یا غریبی دکھ ہے یا سکھ ہوئے تنگ دستی ہوئے یا فراوانی ہوئے اللہ نے کروڑ دا مالک بنایا ہے یا غریب بنایا ہے رب دی عطا ہے رب دی تقسیم ہے. بندہ اللہ دی رضا تے اللہ دی تقسیم دے اتے راضی ہو جائے. اے جڑی عورت اللہ دی عطا تے رب دی دین تے راضی بازی ہو جائے تاں دل دے اندر ایمان پیدا ہو ویندا ہے. اللہ اللہ تاں اللہ نے قرآن پاک وچ فرمایا ہے تائبات عابدات سائحات سیبات وابکارا. اللہ کریم فرماندا ہے اللہ دا قرآن بھی فرماندا ہے مسلمات پہلا کمال عورت دے اندر کے ہے مسلمات اللہ تے اللہ دے رسول دیاں فرما برداری کرن والی ہوئے. مومنات اللہ دے اتے خالصتاً ایمان رکھن والی ہوئے. قانتات فرما برداری دل دے اندر ہوئے تو اللہ تے اللہ دے رسول دی ہوئے. عابدات اللہ دا قرآن آدھے اللہ دی خالصتاً عبادت گزار عورت ہوئے. سائحات تے اللہ دے آکام نو منن والی رب دا حکم من کے تے روزہ رکھن والی عبادت گزار ہوئے. سیبات و ابکارا اللہ کریم فرماندا ہے چاہے نوجوان عورت ہے یا بالکل بڈھی عورت ہے اللہ دے ہاں تقسیم کوئی نہیں. مومنہ نوجوان عورت
عورت بن جائے یا بالکل ضعیفہ دے دل دے اندر ایمان پیدا ہو جائے، اللہ فرماندا ہے اے قرآن والے کمال اس عورت دے اندر پیدا کرنا اس دا کم ہے تے میں اللہ دا کم ہے اس دی دنیا دے اندر بھی مغفرت دا اعلان کر چھوڑے نا تے آخرت دے اندر بھی میں اللہ مغفرت دا اعلان کرے تھا۔ تے اللہ کریم نے قرآن دے اندر فرمایا ہے جڑیاں ایماندار عورتاں ہن او جس لے اللہ کولوں منگدیاں اللہ دے سامنے دامن پھیلینیاں اللہ کولوں منگدیاں اللہ انہاں دے دامن بھر دیندا، کیونکہ اللہ کریم فرماندا ہے جنہاں ایماندار عورتاں نے میں اللہ کولوں منگیا ہے میں اللہ دے سامنے دامن پھیلایا ہے میں اللہ دے اگے جھولی اپنی اڈ کے تے میں اللہ کولوں منگنیاں رہ گئیاں، اللہ فرماندا ہے میں انہاں نو عطا کیوں کیتا اس وجہ تو کہ انہاں دے دل دے اندر اللہ نال تعلق انہاں دے دل دے اندر ایمان اللہ نال موجود۔ اللہ نے قرآن پاک دے اندر ایک بہت بڑی نیک عورت دی دعا بیان فرمائی ہے، مومنہ عورت اس عورت دا واقعہ قرآن اللہ سن لویں اللہ دی قسم ہے یہ توجہ نال قرآن والی اس عورت دی دعا چا سنن تا ایمان اجو اج دل دے اندر پیدا ہو جاونا ہے۔ توجہ کریے اللہ دا قرآن فرماندا ہے ایک او نیک عورت ہے جڑی دنیا دے ظلم و مصائب جھل جھل کے مارا کھا کھا کے ظلم برداشت کر کر کے اپنے وجود نو زخمی کرائی پئی ہے اپنے وجود نو لو لہان کرائی پئی ہے، مگر دنیا واسطے نہیں کرائیس پیسیاں واسطے نہیں کرائیس جائیداداں واسطے نہیں کرائیس دنیا واسطے تو مارا نہیں کھا دیا اس عورت نے، بلکہ اللہ دا قرآن آتا ہے اس دے دل دے اندر چونکہ ایمان وہ سارا کچھ برداشت کرے نہیں پئیے تو اپنے اللہ واسطے کرے نہیں پئیے، جس لئے مارا کھا کھاتے تھکیے او فرعون دی گھر والی حضرت بی بی آسیہ رضی اللہ عنہا اللہ کریم فرماندا ہے ظالم فرعون مار مار کے زخمی کر دیتا ہے حضرت آسیہ نو، بلکہ بھی دل دے اندر مارا کھا کے ظلم برداشت کر کے اپنے وجود نو زخمی کرا کے وطوے جی زبان دے اندر نکلنا پیا ہے تو یہ لفظ نکلنا ہے تے آکھنی ہے رب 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 اللہ تیرے نال میرا تعلق ہے اللہ تیرے ہوتے میرا ایمان ہے دنیا دیا مارا تے میں برداشت کر لے سا میرا اللہ، مگر دنیا کوڑی ہے دنیا بے وفا ہے میرا اللہ تو وفادار ہے جس نال میرا تیرا تعلق ہے اللہ تیری ذات تے میرا ایمان ہے اللہ میں تیری خاطر تو تا ویدہ کھلائیں اللہ میں تیری خاطر مارا بھی جھلے نہیں پئیاں تیری خاطر پتھر بھی جھلے نہیں پئیاں اللہ تیری خاطر اپنے وجود نو زخمی بھی کرے نہیں پئیاں میرا اللہ، سارا کچھ برداشت کر کے وطوی زبان نال آدھی کھلیاں میرا اللہ رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملی ونجنی من القوم الظالمین۔ اللہ کو لو مگدی کھلیے ربی بھی آسیہ رضی اللہ عنہ تیادی کھلیے رب ابن لی رب ابن لی رب ابن لی رب ابن لی عندک بیتا فی الجنہ، اللہ دنیا دے محل کافی کوئی نہیں دنیا دیا کوٹھیاں تا بالکل جھوٹیاں دنیا دے رہن سہن تا جھوٹیاں دنیا دیا سنگتاں تا کوڑیاں اللہ دنیا دی کوئی شے من چنگی نہیں لگ دی پئی اللہ اور میں تیرے کو دعا پئی کرے نیا میرا وجود تھک گیا ہے میرا وجود زخمی ہو گیا ہے ظالم فرعون میرے ہوتے بڑا ظلم پیا کرے نا میرا اللہ اور میں تھک گئیاں میرا اللہ تیرے کو دعا کرنی پئیاں میرا اللہ سیاں رب ابن لی عندکا بیتن فی الجنہ اللہ ہن اپنے کول اپنے گواڑ جنت دے اندر میرا کوٹھا تے محل بنا چا میرا اللہ تے اتھے دنیا تے نہیں جنہ رب ابن لی عندکا بیتن فی الجنہ تے جنت دے اندر اللہ میرا مکان تیار چا فرما ونجنی من فرعون وعملی اللہ فرعون تے ظالم تے فرعون دی قوم کولو مینوں نجات نصیب فرما اللہ انہاں کولو میری جان چھڑا۔ معلوم ہوندا ہے جڑی مومنہ عورت ہے او دے اوتے دکھ آوے تاویں اللہ نو یاد کریں دیے سکھ آوے تاویں اللہ نو یاد کریں دیے کہیں ویلے اللہ دیاں شکایتاں نہیں کرنی کہیں لے اللہ دے گلے نہیں کرنی مومنہ تے صالحہ عورت چاہے اللہ تھوڑا دے وی تاویں آکھنی ہے الحمدللہ اللہ زیادہ دے وی تاویں زبان نال اللہ دے شکرانے پڑھنی
نہیں ہے، اے مومنہ عورت ایماندار عورت ہوندی ہے۔ اللہ فرماندا ہے جس دے دل دے اندر جیڑی عورت دے دل دے اندر ایمان اللہ نال پیدا ہو جائے او کدی اللہ دی نا شکری نہیں کردی، بلکہ تھوڑا یا زیادہ ملے تا اللہ دا شکر ادا کرے نہیں۔ اللہ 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 فرماندا ہے دو چیزاں کو دل صاف رکھ، ایک دل صاف رکھنا ہے حسد تے بغض تے عداوت، کسے کو ویکھ کے حسد نہیں کرنا۔ تے اکثر میریاں ماواں تے بھیناں دے اندر یہ عادت ہوندی ہے، کسے نو ڈٹھا نہ بھی اس کپڑے چنگے پائے ہوئے، بھائی میں تو پائے ہوئے کپڑے مگر او میرے تو ود کے کیوں پائے ہوئے، بس شام ہوندی گئی تے بیچارے خاوند دی خیر کوئی نہیں، شام نو پھر وہ ساری دیوار جڑا بیچارہ پریشانی دے اندر گزرینا ہے خاوند، وہ شام نو سکون کرن واسطے اپنے گھر چ وڑنا ہے بھی چلو اپنا گھر جو ہو یا بیوی بچے چلو ون کے میں تھوڑی دیر سکون کراں، وہ بیچارہ سکون دے ارادے نال وہنا ہے تے اگے سارا سکون ہی خراب ہویا پیا ہوتا ہے۔ وہ آدھی ہاں جلدی کر 10,000 روپے والا سوٹ لے کے دے نہیں تو ہونے تو گھروں باہر نکل۔ اے ایمان نہیں، اے میرے نبی دے اخلاق نہیں، اے میرے نبی دا دین نہیں۔ با حیا تے با عزت دل دے اندر حیا رکھن والی کسے دی بھی بہن تے کسے دے بھی دھی ایو جائیں کام نہیں کر دی، کیونکہ صالحہ تے مومنہ عورت دی علامت یہ ہے کہ وہ کسے نو ویکھ کے ریسا نہیں کرے نہیں، بلکہ وہ اے آدھی ہے بھی اللہ جیڑا میں نو عطا کیتا ہے اللہ الحمدللہ، میں کسے ہور نو ویکھ کے نہیں وہ نال مقابلہ کر دی، اللہ جیڑا کچھ تو میں نو عطا کیتا ہے الحمدللہ تیرا شکر ہے۔ اللہ فرماندا ہے جے تیرے کول اللہ دی نعمت تھوڑی ہے تو اللہ دا شکر ادا کر، تیری اس نعمت نو ودھاون والا کون ہے؟ اللہ ودھا چھوڑیندا ہے۔ تے جو تو تھوڑی نعمت دی بے قدری کریں، تیرے کول تھوڑی نعمت ہوے تو تو وڈیاں نعمتاں نو ویکھ کے تے ریساں کریں تے تو آ کے میرے کول بھی او سارا کچھ ہوے جڑا پرایاں دے گھر رہے، اللہ دا اے میرے نبی دا دین نہیں، اے میرے نبی دے اخلاق نہیں۔ او بھی تا عورتاں ہن جنہاں عورتاں دا ذکر اللہ قرآن وچ فرمایا ہے، جنہاں نو مہینہ پورا کھاون پیون واسطے کوئی شے نہ لبدی ہے، وہ بھی تو عورتاں ہن نا، وہی تو کسے دیاں آخر دھیاں تے کسے دیاں بھیڑاں ہن نا، پاون واسطے لباس ٹاکیاں لا سوئی دھاگے نال سی کے سلائیاں کر کے تے پاون والیاں ہیں تے اساں تو دن دے اندر 3 تے 4 قسم دے کھانے کھاندے ہیں تے سارے نبی دیاں گھر والیاں دا ذکر اللہ قرآن وچ کیتا ہے۔ اللہ فرماندا ہے او بھی ہن عورتاں، کوئی فرشتے تو نہ ہن نا، وہی عورتاں ہن، مگر کیا ہے انہاں دے دل دے اندر ایمان تے دل دے اندر حیا موجود ہا۔ او جڑا کچھ بھی مصائب و آلام بخ تے سکھ تے تکلیفاں آنیاں رہ گئیاں، انہاں اپنے دل والا ایمان تے حیا دا دامن انہاں چھوڑیا نہیں، انہاں تھوڑے تے اللہ دا شکر ادا کیتا ہے۔ اللہ نے انہاں دی عزت اتنی بلند کیتی ہے کہ قیامت تک انہاں دا ذکر اللہ نے قرآن وچ باقی رکھ چھوڑے۔ اللہ پاک ساریا ماما بھیڑاں نو ایو جے ایمان نصیب فرمائے، ایو جے عزت تے وقار تے ایو جیاں حیا اللہ قرآن والا پیدا فرما چھوڑ۔ اللہ اللہ تو میں 2 گلاں سمجھے نہ بیٹھا، دل دے اندر ایمان پیدا تاں ہو سی جو پہلی چیز ہے دل ساریاں چیزاں کو صاف ہوئے۔ برتن ہوندا جس جیسا دودھ پیندے ہیں، دودھ والا برتن صاف نہ ہوئے اس دودھ گھت دے بھی دودھ صحیح سلامت راسی پھٹ ونجنا ہے خراب تھی ویسی۔ دل اگر صاف نہ ہوئے تو اس دے دل دے اندر قیامت تک ایمان کدے نہیں آ سکتا۔ دل والا بھانڈا تے برتن صاف ہوئے تا دل دے اندر ایمان پیدا ہوندا ہے۔ نمبر 2 اللہ جیڑا کچھ عطا کیتا ہے اللہ دی تھوڑی زیادہ عطا تے اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ اللہ جیڑا کچھ دیتا ہے الحمدللہ، جیڑا کچھ دیتا ہے شکر للہ، ساری تعریفاں تیرے واسطے تے سارے شکرانے بھی تیرے نا دے پردے پے ہیں، چونکہ سارے اتے عطا کرن والا کون ہے؟ تے 2 نمبر تے حضرت بی بی آسیہ رضی اللہ عنہا نے کتنا مصائب و آلام تے تکلیفاں چھلیاں اپنے مالک الملک تے اللہ دی خاطر، سب دکھ تے تکلیفاں تے برداشت تکلیفاں کر کے وقت بھی جے سر مرے نہیں پئیے تو کیڑی ذات نو ماریا تھا؟ ہی اللہ نو ماریا تھا۔ اج نہیں کیتا بھی کسی ہور دے دروازے تے ون کے کہیں کولو تویز چا لکھاوے تے آکھیا میری مصیبتاں تویزاں نال ٹل سن، انہیں نہیں ہونا۔
اللہ دا قرآن آتا ہے رب ابن لی، اور ساری مصیبتاں تے تکلیفاں جھل کے وقت بھی جے سج مرے نہیں پئی ہے تو اپنے اللہ نو سرے نہیں پئی ہے. رب ابن لی واتی آخنی ہے رب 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 رب. اللہ میریاں مشکلاں نو حل کرن والا تو ہے، میریاں تکلیفاں نو ہٹاون والا تو ہے، میرے مصائب و آلام دور کر کے تے سکون و راحت دیون والا تو ہے میرا اللہ. تا میں سارے دکھ تے تکلیفاں مصائب و آلام برداشت کر کے وقت بھی جے سر ماریا تو اللہ تیری ذات نو سر مارے. اللہ ایک جی عورت ہوئی جس نو پیر چ کنڈا لگے تے بھج پوے مولوی صاحب کو توید لکھاون. یہ میرے نبی دا ہے اخلاق، ہے میرے نبی دی سیرت. سال ایک اولاد نہیں ملی، نوی شادی ہوئی ہے میاں بیوی دی، ایک سال اولاد نہیں ڈھئی نہیں ملی تو انہوں شروع کر دیتا ہے فلانے حضرت کولو فلانے کولو فلانی دربار فلانی قبر فلانی. اللہ فرماندا ہے سارے دروازے پٹ لائے کدوں کشے نہیں ملنے. کیوں؟ میں اللہ دا قرآن آتا ہے للہ ملک السماوات والارض، زمین و آسمان دی بادشاہت میں اللہ کو لے. یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور. جنوں میں چاہواں دھیاں دیواں، جس نو چاہواں پتر دیواں، جنوں چاہواں مکسنگ کر کے دیواں. اے میں اللہ دا راج تے حکومت ہے. تیرے توید لکھاون نال کئی شے نہیں ڈھیونی. او جنہاں مولویاں تے پیراں کولو توید لکھوے نہیں پئیاں انہاں دے اپنے گھر اولاد کوئی نہیں ہونی، جنہاں دی اپنی کئی شے کوئی نہیں. او توید لکھ کے تن کی تو پتر تے دھی دے سکدے ہیں. تے اللہ ایمان دے وے، قرآن والا ایمان دے وے. میری ماما تے بہناں نو اللہ قرآن والا ایمان دے. اللہ دی قسم کھا کے بیٹھا آکھنا انہاں تویزاں وچ کشا کوئی نہیں، انہاں جادو شادو وچ کشا کوئی نہیں. انہاں کماں وچ او وڑدا ہے جس دے دل دے اندر حیات ایمان کوئی نہ ہوئے. جیڑا مرد تے جیڑی عورت اسلام تو ہٹنا چاہے تے او آکھے میں ہندو بننا چاہتا، سکھ بننا چاہتا، تے اللہ تے اللہ دے رسول دی تعلیم تو میں ہٹنا چاہتا، تو اس نو چاہیے کہ او جادو بھی کرے، توید شوید کرے، ٹونے ٹپلے کرے، وہ تو اپنے آپ نو مسلمان نہ اکواوے، اپنے آپ نو ہندو تے سکھ اکواوے. کیونکہ ایک کم کرن والا میرے نبی دا امتی. اچھا چلو گل آ گئی ہے انہیں میرا ارادہ کوئی نہ. ہاں چلو گل ہوں پک تے آئی کھلی ہے تو اگا سمجھا دینے ہیں گل. اللہ سمجھ نصیب فرماوے. کسے پیغمبر نے توید لکھے؟ صرف ساڑھے پیغمبر نہیں، جتنے 1,24,000 یا کم و بیش پیغمبر گزرے، کسے نبی نے تویزاں دی دکان کھولی؟ کسے نبی دی گھر والیاں نے تویز کہیں کو لو گھن کے تے گلے چ گھتیا ہے؟ کسے نبی دی اولاد نے کہیں کسے کو لو تویز لکھوا کے تے اپنے گلے چ گھتیا ہے؟ کدیں کہیں مولوی کو لو سنیا نے؟ کسے پیغمبر دے گھرانے چ کوئی تویز نہیں، کوئی منتر نہیں، کوئی جادو نہیں. کسے پیغمبر دی اولاد دے اتے کوئی تویز نہیں، کوئی جادو نہیں، کوئی شے کوئی نہیں. تے آخری پیغمبر حضرت محمد مصطفیٰ، سارے پڑھ لو صلی اللہ، ایک باری پڑھی ہوئے نا صلی اللہ علیہ وسلم، 80 سال دی نفلی عبادت دا ثواب ملتا ہے. صلی اللہ علیہ وسلم سونے نبی دا نا آوے چاہے مرد ہومن یا عورتاں انہاں واسطے حکم ہے کہ او دب کے پڑھیں صلی اللہ علیہ وسلم. تے جڑا ایک واری نبی تے درود چ پڑھے نا صلی اللہ علیہ وسلم، مرد ہوے یا عورت، اللہ اس بندے تے 10 واری درود بھیجدا ہے. سبحان اللہ. ہاں اللہ کریم فرماندا ہے کسے پیغمبر نے بھی توید نہیں لکھیا تے آخری پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بھی اپنی نبوی زندگی دے اندر بھی کسے کو نہ توید لیا ہے تے نہ کسے نو توید دیتا ہے. تے نہ کدیں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن تے حسین دے گلے دے اندر توید لکھ کے گھتیا ہے. جنہاں سارے نبی نہیں لکھیا، سارے نبی نے اپنی اولاد نو نہیں گلے چ لکھ کے گھتیا، تو اساں معاذ اللہ نبی کو اچے آ گئے ہیں جو اساں کے توید لکھوا کے گلے چ گھتے نے ہیں، اتنا بڑا شرک کرے نے ہیں. تے پتہ ہے جیڑا مرد یا عورت شرک کرے اے توید لونا ہی شرک ہے تے دیونا ہی شرک ہے. یہ میں نہیں آتا پیا،
اللہ دے نبی انہیں فرمایا ہے من تعلق تمیمتن فقد اشرکا، جڑا بندہ توید لٹکیندا ہے لکھ کے گلے چ لٹکیندا ہے، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا فقد اشرکا، وہ بھاویں مرد ہوئے یا عورت، اس بندے کے کیتا شرک کیتا۔ تو شرک کرن والے دی معافی اللہ کرے نہ کوئی نہیں، انہیں شرک کرے نہ مر ونجے تو اللہ دا قرآن آتا ہے فقط دخل النار، وہ انہیں مرن دی دیر ہوندی ہے تے سیدھا کیا جہنم دے اندر۔ مشرک دی معافی اللہ، شرک کرے نہ مر گیا ہے، اس دی مغفرت کوئی نہیں، سیدھا جہنم پہ چلا ٹھکینا ہے۔ تے جنت نو اللہ نے حرام کر دیتا ہے اس مشرک دے ہوتے، شرک چاہے مرد کرے یا عورت شرک کرے، اللہ دے قرآن دا 6واں سپارہ آدھا ہے انہو من یشرک باللہ، جڑا اللہ نال شرک کرے، اللہ تے امید نہ رکھے تے تویزاں تے امید رکھے، اللہ تے امید نہ رکھے تے مولوی صاحب تے پڑھے ہویاں دھاگیاں تے منتر تے اپنی امید رکھی ودا ہوئے، اللہ تے امید نہ رکھے تے مولوی صاحب تے پھوکیاں تے امید رکھی ودا ہوئے، ایو شرک ہوندا ہے۔ تے جڑا اللہ نال شرک کرے چاہے مرد ہوئے یا عورت، اللہ فرماندا ہے فقد حرم اللہ علیہ الجنہ، اللہ نے اس دے اوتے جنت نو کیا کر دیتا ہے؟ حرام کر دیتا ہے۔ اللہ جنت جو حرام ہے ومأواہ النار، ول اس دا ٹھکانہ جہنم ہے، جنت دی خوشبو تے ہوا ہی اس نو کدے نہیں لگ سکتی۔ امید ہے کہ اللہ پاک سمجھ نصیب فرما دیتی ہو سی، اللہ پاک مزید دین نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ میریاں ماواں بہناں اگر اللہ دی قسم ہے، گل اے ہے بھی اسا نہیں ویکھنا بھئی فلاں بندہ کے کرے نہ پیا تے فلاں نہیں، اللہ تے اللہ دے رسول دے دین نو سمجھن والا چاہے مرد ہوے یا عورت، جدا اس دا تعلق رب دے لا رہا ہے، وہ قرآن نال پیدا ہو گیا ہے، پھر وہ دنیا نو نہیں وینا، وہ صرف اللہ دے قرآن نو ویکھ کے تے اپنی زندگی گزرنا ہے۔ اللہ پاک شرک تو محفوظ فرماوے ساری ماواں تے بھیڑاں نوں۔ شرک ایسی مہلک تے غلیظ بیماری ہے، یہ 70 سال بندہ نیکیاں کیتی وتا ہے، جی اس شرک کرن شروع چا کیتا ہے تو 70 سال دیاں نیکیاں گئیاں ساریاں ضائع تے تباہ ہو گئیاں۔ بندے کو شرک انہیں سرزد ہوندا ہے، صادر ہوندا ہے، بندے نو پتہ ہی کوئی نہیں لگنا، بندہ سمجھنا ہے میں مومن ہاں، مگر اللہ فرماتا ہے رب دے کاغذاں تیرا سارا کچھ تباہ تے برباد ہو گیا ہے۔ اپنے ایمان دی حفاظت بھی ضروری ہے تے شرک لو اپنے آپ نو بچا کے رکھنا بھی کیا ہے ضروری ہے۔ اللہ دا قرآن شہادت دیندا ہے جے اللہ نال پکا یقین تے تعلق گہرا پیدا ہو جائے، چاہے مرد ہے یا عورت، جے رب دے اوتے یقین کامل ہوئے نا، دنیا دے کسے دے کوئی تویز کچھ نہیں کر سکتے تے نہ ہی کوئی کسے دا کوئی جادو کچھ کر سکتا ہے۔ اللہ نال تعلق ہوندا کوئی نہیں، رب کدیں یاد ہوندا کوئی نہیں، انہیں نہیں اللہ دا قرآن آکھیا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ، اللہ نو یاد کرن والے بہت زیادہ مرد تے اللہ نو یاد کرن والیاں بہت زیادہ عورتاں، یعنی اللہ نو کثرت نال یاد کرن، جڑا اللہ نو سویلے شام یاد کرن ہے، اللہ دی قسم ہے قرآن شہادت دیندا ہے کہ اس بندے تے کسی دا تویز نہیں چلدا۔ اچھا ساڑھے ہوتے کوئی تویز سے چلا ہے، اساں جو بیٹھے ہیں کوئی ساڑھے ہوتے جادو سے چلا ہے، دنیا دا وڈے تو وڈا جادوگر آ کے پٹھا کھلا ہو ونجے ساڑھے سامنے آ کے ساڑھے ہوتے کوئی جادو سے چلا ہے، ساڑھے ہوتے کو خلاف تویز سے کرے، اساں تو گارنٹی چیلنج پہ دیں دے انہوں نے۔ دل چ اگر ایمان پکا اللہ نال پیدا ہو جائے تو یقینی بات ہے بندہ دا دل بڑا مضبوط قوی ہو وینا ہے، پھر دنیا دے تویزاں شویزاں تے جادو تے منتر شنتر اس بندے نو کچھ ہی نہیں آدے جس دا تعلق خالص اللہ دی ذات نال پیدا ہو جائے۔ تے دوے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں گھر والیاں ازواج مطہرات جڑیاں اندروں تے باہروں پاک تے صاف ہن، اور انہاں نو پاک صاف بناون والا کون ہے؟ اللہ ہے۔ کدیں تساں کسے مولوی کولو یا کسے ملوانی کولو سنیا نے بھی نبی دیاں گھر والیاں چو کسے میرے پیغمبر دی بیوی یا گھر والی نے کسے کول تویز لیا ہوا ہے؟ کدیں سنیا نا کسے مولوی کولو یا کسے ملوانی کولو؟ میرے نبی دیاں گھر والیاں چو کوئی گھر والی عائشہ تو صدیقہ ہے، حضرت حفصہ ہے، حضرت زینب ہے، انہیں گن دے جاؤ، حضرت سودا ہے،
تو کسے میرے پیغمبر دیا گھر والی آئے جو کسے گھر والی تے کسی بیوی نے بھی اپنی زندگی دے اندر کدے کسے کو توید لیا، حتیٰ کہ سونے محمد مصطفیٰ دے اگے نہیں گزارش کی تھی بھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تساں تے ساڈے سراں دے تاج ہو، تساں تے ساڈے وڈے ہو، تے کوئی توید لکھ دے ہو آج فلانا ساڈا مسئلہ حل نہیں پیا ہونا نہیں ہوندا۔ اللہ فرماندا انجے کوئی نہیں، ایمان جنجے میرے پیغمبر دا اللہ نال خالص ہے، انجے میرے پیغمبر دی سیج بچھاون والیاں، میرے پیغمبر دا بستر بچھاون والیاں بھی عورتاں دا ایمان خالص اللہ دی ذات دے ہوتے ہیں۔ ایک باری بندہ تجربہ تا کرے نا اللہ دی ذات تے خالص ایمان رکھے، پھر ویکھ تیرے گھر تے زندگی دے اندر بہاراں کینجے آندیاں۔ رب ابن لی عندک بیتا فی الجنہ، 5 منٹ اور لا لویے سیف ہاں ہاں۔ رب ابن لی عندک بیتا فی الجنہ، حضرت بی بی آسیہ رضی اللہ عنہ اللہ کو منگدی کھلیے اللہ سیاں دنیا چنگی نہیں لگدی پئی، ہن جے میرا مکان بناونا ہی تے جنت دے اندر بنا چھوڑ، بہشت دے اندر میری کوٹھی تے محل بنا چھوڑ، اللہ تے تیرے کول دعا پئی کرنی ہاں فرعون دے ظلم کولو مینوں نجات دے تے فرعون دی قوم کولو وی مینوں نجات دے میرا اللہ۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر فرما دے صلی اللہ دی ذات تے امید ہے دن قیامت دے بہشت جنت دے اندر ایو جیاں پاک رشتہ اگر دیونا ہے تبھی بھی آسیہ دا میں پیغمبر نو دیونا ہے۔ جنت دے اندر بی بی آسیہ رضی اللہ عنہا نال جے شادی کراونی ہے تا اللہ دے پیغمبر دی اللہ نے کرا دیونی ہے، اس مومنہ عورت نو جنت بھی اللہ نصیب فرما دیونی ہے۔ ایک موقع تے حضرت بی بی آسیہ رضی اللہ عنہ فرعون دے چمچے تے کڑچھے مرنے پائیں اس نو تے ایک موقع تے وہ ہسدی بھی آئے تے روندی بھی پئی ہے تے جس لے انہاں پوچھے آئے او فرعون دے ظالم ظلم کرن والے او فوجی پوچھیا ہے بھی تو رونے کیوں پئی ہے؟ حضرت بی بی آسیہ رضی اللہ عنہ فرماندیاں میں اس وجہ تو روندی پئی ہاں کہ اے فرعون ظلم پیا کرنا ہے، اے ظلم کرنا تھک ویسی اے جہنم میں جتا لگا ویسی، پر میں آسیہ نو پرواہ کوئی نہیں ہے، میں تاں رونی پئی ہاں جو میرا خاوند ہے میں تا جنت دے اندر وہنا ہے چونکہ میرا ایمان اللہ نال پیدا ہو گیا ہے، مگر اے چٹا کافر ہے، اے چٹا اللہ دا دشمن ہے فرعون، اے دو تو اللہ نے جہنم دے اندر سال چھوڑنا ہے، میں رونی تاں پئیاں جو کہ میں اللہ اس نو بھی ایماندار بنا دے وے ہاں تا چنگا آئی جنہیں دنیا تے کٹھے سے انہیں آخرت دے اندر بھی جنت کٹھے وجائیں، مگر ہستی تاں پئیاں جس لے فرعون دے فوجی میں نو مرین دن میرے جسم دے ہوتے ظلم کرین دن چھمکا مرین دن کوڑے مرین دن میرے وجود دے ہوتے میں نو درد محسوس ہون لگ ویندا ہے، میں اتے ویدیاں آنکھاں کھول کے اللہ پاک آسمان نو پھٹا کے تے جنت دے سارے پردے ہٹا کے اللہ جنت دے اندر میرا مکان میں آسیہ نو وکھا دیندا ہے، میں او اپنا مکان جنت والا مکان تے کوٹھی میں آسیہ وینیاں تے ویکھ کے میں ہسن لگ وینیاں، اللہ تیرا شکر ہے جو میں آسیہ نو دنیا دے اوتے جنت دا مکان وکھا چھوڑیا ہی۔ اللہ نے ثابت فرمایا ہے مومنہ عورت دا ایمان اللہ نال ہوندا ہے تے جیڑی مومنہ ہوے او کدے اللہ دا دروازہ چھوڑ کے کہیں پاسے نہیں ویندی، او آدھی ایک جھلے ساں دو جھلے ساں تے میں کسے پاسے نہیں وجنا، میں اللہ دا دروازہ چھوڑ کے کہیں پاسے نہیں ونجنا۔ اللہ فرماندا ہے حضرت آدم علیہ السلام نے تے حضرت اما حوا علیہ السلام نے او تواڈے پیو تے ماں جے او کسے دا اللہ دا دروازہ چھوڑ کے کسے ہور دروازے تے نہیں گئے تو تو بھی آدم دا پتر ہے، تو بھی اما حوا دی دھی ہے، تو اپنی ماں دے نقش قدم دے اوتے چل کے تے اوتے جتنے مصائب و علام بن ونجن جے اللہ نال تعلق بناونا ہی تے ہکے اللہ دا دروازہ چھوڑ کے ہور
کہے پاسے نہ پئی ونجے تے تو آکھیں اللہ سائیاں جتنے میرے اوتے دکھ دیونے نہیں دے لے جتنا مینوں آزمائش دے اندر سٹنا ہی سٹ گئے اللہ میں تیرا دروازہ چھوڑ کے کسے پاسے وجنا کوئی نہیں ہے کیوں میں جو تیرے نال تعلق بنایا ہے میں جو نیک عورتاں میں جو صالحہ عورتاں میں جو تعلق تیرے نال بنا لیا ہے اللہ اس وجہ تو میں تیرا دروازہ چھوڑ کے کسے دروازے تے نہیں جاؤنا اللہ فرماندا ہے یو ایمان تے عقیدہ بنا کے زندگی گزار تے ول ویکھ تیرے گھر دے اندر تیری زندگی دے اندر بھی برکتاں اللہ کنے دے دیندا ہے اللہ دا قرآن کی شہادت دیندا ہے اللہ دے ہر پیغمبر نے جدن بھی سر ماریا ہے تے گلے اللہ نو سر ماریا ہے تے ہر پیغمبر نے آکھیا ہے رب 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 تے او نیک عورت حضرت بی بی خولہ رضی اللہ عنہا اللہ اے واقعہ میں یاد آ گیا انہیں میں مختصر سنا دیواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے صحابیہ عورت ہے حضرت بی بی خولہ رضی اللہ عنہا انہاں دے خامد نے ایسے الفاظ بولے جنہ الفاظاں نال اس وقت طلاق تھی وینی آئی او جنہیں اس خامد نے الفاظ بولے وہ سدھا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول لگی گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جا کے درخواست کی تھی اس بھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے چھوٹے چھوٹے بچے بالن تے میرے خامد نے مینوں ایو الفاظ آکھن تے ہن مینوں دساؤ میں اپنے خامد واسطے حلال ہاں کہ حرام ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا ہے مائی جڑے الفاظ تیرے خامد نے تینوں آکھن انہاں الفاظاں نال تا انہیں سمجھ طلاق تھی وینی ہے ہن تو اپنے خامد تے ہو گئی ہے حرام ما انزل اللہ فیک بے امر کے من شیئن یا خولا اجے تو نہیں اللہ پاک نے کوئی نواں حکم نازل نہیں فرمایا جو میں پیغمبر اللہ دے حکم دا منتظر ہونا اللہ جنہیں حکم دے وقت میں انہیں اگے حکم سنے نا میں اپنی مرضی نال حرام نو حلال نہیں کر سکدا تے حلال نو حرام نہیں کر سکدا ہن تو اپنے خامن تے حرام ہو گئی ہیں واپس اپنے خامن کول نہیں ون سکدی ہائی نا مومنہ عورت دل وچ وسن والا اللہ ہا رب تے ایمان ہا ہو سکے بس جی حرام ہو گئی تو ان خامد نال تعلق ختم ہن میں ہٹ کے اس خامد نو تکنا ہی کوئی نہیں جس خامد تے میں حرام ہو گئی ہن واپس ہٹ کے اس نو تکنا ہی کیونکہ اللہ دے دین دا حیا کرنا رب دے قرآن دا حیا دل جو کرنا ہے تو اس نو تکنا کوئی پچھا ذرا نبی علیہ السلام کو ہٹ کے دو معصوم بچیاں نال لئی ودی آئی تے تھوڑا جہاں پچھا ہٹ کے تے اپنے ہاتھ بھی اتنا جا کیتو سی تے اپنی بچیاں دے ہاتھ بھی اتنا کرا کے آکھنی ہے او میری دھیاں اج توڑی دا تساں ابا ابا کر دیاں ہے ہن تہاڈا ابا ابا تہاڈے کول جدا ہو گیا ہے ہن جے زبان نال تساں پڑھنا ہے تے ربا ربا آکھنا ہے کیوں ہن جے ساری مشکل حل کرنی ہے تو او آسمان والے رب کرنی ہے اور کہہ نہیں کرنی تو وہ بھی تا ایماندار عورت ہے اپنی معصوم بچیاں نو ربا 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 آخر انہاں بچیاں دی آواز تا اللہ دے عرش تک وے نہیں پئی ہو سی نا جس وقت معصوم بچیاں بجائے ابا ابا کرن دے ربا ربا کرن لگ ونجن ول اس گھر دے اندر رب دیاں رحمتاں تے رب دیاں برکتاں دا نزول ہونا ہے او ربا ربا پئی کرے نہیں انتے حضرت بی بی خولہ رضی اللہ عنہا آپ بھی دعا کر دی کھلیے اللہ کو دعا کرے نہیں پئی تے اللہ نو اس دی ادا تے منظر ایڈا پیارا لگا ہے اللہ پاک نو اللہ نے اس دی گفتگو تے اس دی ادا دا قرآن چا بنایا ہے تے محمد مصطفیٰ تے قرآن نازل کر کے تے اللہ نے دسیا ہے میرا سوہنا پیغمبر او مائی میں اللہ نو بڑی اچھی پیاری پئی لگنی آئی جیڑی سارا کچھ دکھ تے مصائب تے پریشانیاں آئین ود بھی آپ بھی تے اپنی بچیاں نو آدھی پئی ہے پتر ہن ابا ابا نہیں کرنا ہن ربا ربا کرنا ہے کیونکہ ساری مشکل ٹالن والا کون ہے آپ بھی بندہ رب نال تعلق بنائے تے اپنی اولاد دی بھی زبان تے ایو لفظ جاری کرائے ربا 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 یا ربے ربے یا ربے ربے اے اللہ فرماندا ہے تیری ضرورتاں جو چونکہ پوریاں کرن والا میں اللہ ہاں اس وجہ تو قرآن نے آ کے گل ایتھے مکائی ہے کہ مومنہ عورت صالحہ عورت
او بندی ہے جس دے اندر قرآن دے دسے ہوئے کمالات پیدا ہو جان، اللہ تے اللہ دے رسول دی فرما بردار ہوئے تے دنیا دے اندر زندگی انجے گزارے جی میں اللہ دا قرآن آدھا ہے، اللہ جی میں آکھنا ونجے انجے اپنے آپ نو ڈھلیں دی ونجے انجے زندگی گزریں دی ونجے تو ول دنیا بھی کامیاب ہے تے آخرت بھی کامیاب۔ حدیث پاک دے اندر آندہ ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے او عورت جیڑی 5 وقت دی نماز دی پابند ہے، 5 وقت نماز پڑھ دی ہے، صلت خمسن 5 وقت دی نماز دی پابند ہے۔ نمبر 2 اور اپنے خاوند دی فرما بردار ہے، خاوند دا مقام تے رتبہ یہ دین ہی دسا سکتا ہے، دنیا کدا ہی نہیں دسیا بھی خاوند دا مقام کیا ہوتا ہے۔ خاوند دی بھی اطاعت گزارا ہے، اپنے خاوند دی عزت تے وقار تے ادب اپنے دل چ رکھیں دی ہے۔ نمبر 3 رمضان المبارک دے فرضی روزے رکھیں دی ہے۔ نمبر 4 اگر وہ صاحب نصاب ہے یعنی او دے کول سونا ہے یا چاندی ہے تو وہ زکوٰۃ بھی اللہ دے راہ دے اندر ادا کرنی ہے۔ 4 ہو گئے، یہ 4 عمل جڑی عورت کرے اللہ دے پیغمبر فرمایا ہے فَلْتَدْخُلْ مِنْ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَتْ، میں نبی ضمانت پیا دینا دن قیامت دے جنت دے جڑے دروازے چو چاہے داخل تھی ونجے میں پیغمبر اس عورت دی ضمانت پیا دینا۔ اللہ پاک کو دعا ہے اللہ پاک جو کچھ آکھیا اس دے ہوتے عمل دی بھی توفیق عطا فرمائے اور اس دے ہوتے ایمان رکھن دی توفیق عنایت فرمائے۔ ایک باری سارے دعا فرماؤ۔